میں اپنے پیغمبر دے دور پاک دا واقعہ سناواں تے گل ختم کر دیا، کیونکہ اج دا موضوع نکاح تے خاوند بیوی تے حیا و شرم دا ہے۔ اج انہاں دوواں جیاں دے رشتے دا معاملہ ہے، خاوند تے بیوی دیاں گلاں دا معاملہ، اور خاوند تے بیوی دیاں جناب محبتاں دی گل پیغمبر دی زبان وچ سنی ہے۔ فلانا منڈا پکھے نہ لمک کے مر گیا، فلانی کڑی نہر وچ چھال مار کے مر گئی، حرام جناب محبتاں دے مگر لگے پھر دینے۔ ناؤ سونے آئے جدیاں خباستہ نہ کر، اوے چونے آجے ویکھنا ہی تے قرآن ویکھ، جے ویکھنا ہی تے پیغمبر دا فرمان ویکھ۔ میرے پیغمبر علیہ السلام نے پھر صحابہ دیاں تربیتاں نال نکاح کیتا ہے، تے تربیت خامد دی بھی میرے نبی دی دور دی، او بیوی دی بھی تربیت میرے پیغمبر دے دور دی ہے۔ اس دور دا بننے والا خامد بھی میرے نبی دا شاگرد، اس دور دی جناب بیوی بننے والی بھی میرے پیغمبر دی شاگردہ۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پھر انج دی تربیت کی دی ہے، بیوی نے خامد دا خیال رکھے ہے تے خامد نے بیوی دا خیال رکھے ہے۔ واقعہ تسی سنیا تے سنو، میرے پیغمبر دا ایک صحابی تے میرے پیغمبر دی ایک صحابیہ انج دا خیال کیتا ہے کہ پتر بھی مر گیا ہے لیکن خامد دا سکون برباد نہیں کیتا۔ ایک عورت میرے پیغمبر دی صحابیہ خامد کام تے گیا ہے تے پچھوں بیٹا فوت ہو گیا ہے، پتر مر گیا تے اس بیوی نے کی کیتا ہے اپنے پتر دی میت نو لپیٹیا تے نال دے کمرے اندر لٹا دیتا ہے۔ ذہن اندر خیال میں پتر او سی جڑا فوت ہو گیا ہے، کیوں نہ ہوئے میں اپنے خامد دا سکون ہی باہر رکھاں۔ سیدنا حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ نو کام تے کہنے ام سلیم پچھوں جناب بیوی تے بیٹا فوت ہو گیا ہے، تے ادھروں حضرت ابو طلحہ گھر دے اندر آئے نے، آگے پوچھ دینے نی ام سلیم دے دس نہ ساڑھے پتر دا کی حال ہے، جھوٹ بھی نہیں بولے آتے گل بھی سچی کیتی ہے۔ فرمایا ابو طلحہ اللہ نے ساڑھے بیٹے نو بڑا سکون عطا کر دیتا ہے، اپنے خامد نہ رات گزاری ہے لیکن پتر دے مرن دی خبر نہیں ہون دیتی، اپنے خامد دے نال حقوق زوجیت بھی قائم کیتے نے لیکن پتر دے مرن دی خبر نہیں ہون دیتی۔ چنانچہ صبح ہوئی ہے، ام سلیم پوچھ دیئے میرے سر دے آسائیاں ایک منو مسئلہ تے دسنا، اگر کسی نے امانت رکھی ہو میں تے امانت انہوں واپس کرنی چاہی دی ہے کہ نہیں چاہی دی؟ ام سلیم ابو طلحہ کہندہ نہیں اللہ دیئے بندیے پلا مامتاں والے دیاں مامتاں کدو روکیاں جا سکدیاں نے، امامتاں والے انہوں تے امامتاں واپس ہی لٹانیاں پیندیاں نے۔ تے ابو طلحہ نو ام سلیم کہن لگی ابو طلحہ پھر صبر کری، جڑا پتر اللہ نے سانو امانت دیتا سی وہ امانت اللہ نے واپس لے لیے۔ ابو طلحہ دے اچانک پیرا تھلو زمین نکل گئی، نی ام سلیم تو کئی کہندی پئی ہیں میرا بیٹا کدوں فوت ہویا؟ انہاں نو پوچھو جنہاں دے تواڈے وچوں چھوٹیاں عمراں دے اندر پتر دنیا تو چلے گئے نے، جنہاں دیاں بیٹیاں دنیا تو چلیاں گئیاں، انہاں نو پوچھو جنہاں دے سال 2 سال دے جگر دے ٹکڑے جنہاں نے آپ قبری دفن کیتے نے، انہاں نو پتہ ہے چھوٹی عمر دے اندر جان والے دا کنہ غم غمدا ہے۔ ام سلیم نے کہا نہیں، ابو طلحہ کہندا نہیں ام سلیم تو مینوں کیوں نہیں دسیا کہ میں دی ماں لگنی ہے، پتر مر گیا ہی تے مینوں رات بھر خبر نہیں ہون دیتی، میں سوچیا سی کہ پتر او سی تے او تے دنیا تو چلا گیا ہے، ہووے نہ تے میں اپنے خامد دی نیند تے خراب نہ کراں۔ صبح ہوئی ہے تے انج کر کے میرے پیغمبر دے صحابی نے گلاں سنیاں نے، اے تو پھڑ لیا بازو تو لے گیا نبی پاک کول، کہندا سونیا محبوبہ آج میں اپنی اس بیوی دے صبر تو حیران ہویا ماں، میرے
میرے سکون واسطے نے اپنے پتر دی ساڈا پتر فوت ہو گیا تے نے خبر مینوں نہیں دیتی میرے سکون واسطے صبح نے مینوں دسیا میرے پیغمبر نے چہرہ آسماناں وال اٹھایا آپ فرماندے نے یا اللہ میں نہ دوواں جیاں واسطے برکت دی دعا کر دینا وا اللہ میں نہ دوواں جیاں دی برکت دی دعا کر دینا میرے نبی فرماندے نے اللہ میں آج سے سلامتی عورت دے صبر تے حیران ہو گیا وا خامد دی تابعداری تے حیران ہو گیا پتر مریا لیکن ان رات بھر اپنے خامد نو خبر سکون واسطے نہیں ہون دیتی یا اللہ میں دعا کرنا تے ادھر میرے دیکھو نبی پاک نے اج کر کے اپنے دوویں ہاتھ چک لینے تے جدوں میرا نبی ہاتھ چک لیندا سی رب خیراں کر دیندا سی سبحان اللہ میرے پیغمبر فرماندے نے اللہ میں انہاں دعا جیاں واسطے برکت دی دعا کرنا وا اللہ انہاں دعا جیاں دی پچھلی رات اندر برکت پا دے توجہ تکبیر مسجد والیو اے واقعہ اگے بھی میری زبان تو تساں سنیا لیکن ماں باپ دی عظمت تے خامد بیوی دی محبت تے میں سنانا چاہنا وا میرے پیغمبر نے دعا کر دیتی ہے پھر اللہ پاک نے ام سلیم نو ابو طلحہ نو پیغمبر دی دعا دے بدلے اور خامد دی اطاعت دے بدلے اللہ نے پھر اس تو بعد اندر ام سلیم نو 9 بیٹے عطا کیتے نے تے 9 نو اللہ نے حافظ قرآن بنا چھڑے